عورتاں نوں تعلیم توں محروم رکھنا ماڑا کم اے۔ اسلامی تعلیمات دے مطابق ہر مرد تے عورت نوں تعلیم حاصل کرن دا حق اے، پاکستان دفتر خارجہ دا بیان۔ پاکستان نے افغانستان توں عورتاں دی اعلیٰ تعلیم معطل کرن دے فیصلے اتے نظرثانی دا مطالبہ کر دتا ہے۔ دفتر خارجہ ولوں جاری ہون والے بیان اندر کہیا گیا ہے کہ افغانستان وچ عورتاں دی اعلیٰ تعلیم دی معطلی توں مایوسی ہوئی ہے۔ اس معاملے اتے پاکستان دا موقف مستقل تے واضح ہے۔ ترجمان نے کہیا ہے کہ اسلامی تعلیمات دے مطابق ہر مرد تے عورت نوں تعلیم حاصل کرن دا حق ہے، لہذا افغان حکام اپنے فیصلے اتے نظرثانی کرن۔ چیتے رہوے، جدوں دی افغانستان وچ عورتاں دی اعلیٰ تعلیم معطل کیتی گئی ہے، پڑھیار عورتاں اس دے خلاف احتجاج کر رہیاں نیں۔ اوہناں دا آکھنا ایہہ وی ہے کہ احتجاج کرن والیاں کجھ سوانیاں اتے افغان حکومتی بندیاں نے تشدد کیتا تے کوڑے مارے۔ افغانستان وچ عورتاں دی اعلیٰ تعلیم معطل کرن دے فیصلے اتے عالمی فورمز اتے وی تنقید کرن دا عمل جاری ہے۔ انسانی حقاں دیاں تنظیماں وی اس معاملے تے تگڑی نکتہ چینی کر رہیاں نیں۔ اوہناں دا مطالبہ ہے کہ ایہہ معاملہ حل کیتا جائے، عورتاں نوں اعلیٰ تعلیم توں محروم نہ کیتا جاوے۔ ایہہ عمل غیر انسانی ہے۔